عزداروں دربار دا نام آئے غازی مٹی تے جان بھی ہے قدمت اچھلا کیا دے مولا اکبر واپس بولا آدھ مولا سڑے پہ مارے نہ میں کہیں کو کچھ نہیں آدھا او مولا میری غیرت برداشت نہیں کریں دی غازی جیندوئے سکینہ دربار سبحان اللہ کوشش کر میں تینوں ایک وین سنا ہوں مٹی تبائیں کروں والے آزادہ روئی تھی میں کو جملہ پر درانا میں آدھرانا ہے مولا اے مدینہ شہر انانے دا دربار ہے ہاشمی جوان نالائن سکینہ دے سرد چادر یومنی آئی بھرا چاہ کے دربار گھلا بنائی تے تیری غیرت برداشت نہیں کریں دے اللہ جانے ہوئے لکی ویلی بیئے جدہ کوفے دا شہرہ 5 لاکھ بدما رو رو کیا دیا سجاد بھرا مائے تھاک پئی نروانوں کتنی دیر پوچھا ظالم بلوی ماں حسین دراز ہے اللہ گواہ ازادارو حسین نے سارے عاشمی جوانوں کٹھا کیتے ازادارو گھر الولن جدا ولن تدیر بہو گئی اندھارا چھا گیا انو علی دیاں دیاں دی کیڑی حالت آئی تراوے علی دیاں دیاں دروازے تے بھراوان دا انتظار پیاں کر دیئے دروازے تے حسین آئے عقل مار کیا دن دروازہ کھولو میں حسین بھلوی اللہ گواہ فضا نے دروازہ کھولا ہے پہلے حسین اندر آئے بی بی دی آواز آندھئے جت پیروی ات پیروی وط اکبر آئے و سجاد آئے و تونت محمد آئے و تنفی آئے ایس علاقے دے شریف ازاد رو آخر دے علی دی دھید مانا آئے جدہ غازی اندر آئے میری سین دی آواز دی اما فضا چراغ جلاؤ کہ میں نے ہتھاں تے راکھ چراغ ہتھاں تے آئے آلیہ ٹر دی ہوئی بھرا دے کھول آئیے جدہ چہرے تے نگاہ پئیے ہنجو لڑ دیا پئیے نزادہ رو چراغ مٹی تے ڈھائے پئیے فضا دے گالے چبائی پا کیا دی اما لوٹ پائے گئی ہے بلوی یار جڑے ماتم کرے ہو اور رو کیا دی اما ویک صحیح میرا غازی وداروں دے خیر کوئی نہیں ہے عزاداروں حسین ترد ہویا گھر دے سنٹر چاہ ویکھی میرے پاس یار عزاداروں حسین ترد ہویا گھر دے سنٹر چاہن عقل مار کے آدن میرے بھراؤ میرے بھدریے میرے حرام میں لانے دا شاعر پیا چھڑے نہ توالے جو کوئی ہے جیڑا میں غریب جنال جلفے جیڑا سب جو پہلے آئے عزاداروں باکر دا بابا سجا دے پیود کولا کیا دے بابا کوئی آوی ناوی ہر کہیں دی مرضیے میں تدے نال آسان حسین دی آوازان دی سجاد بچ رہا میں کربلا کرنن دو جہاد ایک وڈا دے ایک چھوٹا اے میرا لال تو کیڑا جہاد کرے سے پیود پاس دے کیا دے بابا میں تدہ وڈا پوترا کرے سے میں وڈا جہاد پر اللہ دلان تے دساؤ وڈا جہاد کہہ رہے ہو چھوٹا جہاد کہہ رہے شبیر دی آوازان دی سجاد بچ رہا چھوٹا جہاد کربلا دے میدان اترائے دہاڑے دا تسا بھج دے گھوڑے تلائے ونجنا لاشاں تے گھوڑیاں دا بھاج ونجنا قبران دا نہ ملنا کفان دا نہ ملنا کئی دہاڑے لاشاں دا دھوپتے رہے ونجنا او میرا لالے چھوٹا جہاد سجاد دی آوازان دی بابا وڈا جہاد کہہ رہا ہے شبیر دی آوازان دی بچڑا جگر سنبھال سجاد نے جگر تے ہاتھ رکھا ہے پیر محلہ لیا اکبر دا بابا سجاد پاس دے کیا جاؤ میرا لال وڈا جیا جائی پھپیاں دے رلے بازاری ونجنا یار ماتا میں ہے ثواب تیرے میں نوکرہ
نوکراں لکھ دفعہ جی میں نوکراں لکھ دفعہ رو رو کے پیادن پھپیاں در لے بازاری ونجنا درباری ونجنا پتھران دی بارش ہونا بدماشان دی بھیڑ جماوان دا جھان پونا کائنو کھوجنا کھنا اے وڈا جہاد او پیر مالا لیا ہون میرا تیرے تے سوال سجاد جو آکھیائی میں کرے سا وڈا جہاد وات سجاد کیتا یا کھولنا تائیں دادا پیاں بہو اوکھے سفار سجاد تے اکھا بار دیکھا ملوی نوکراں او بہو اوکھے سفار سجاد کیتے تے اکھا بار دیکھا دلنال او پھاڑا جگار گیا جدا پھپیاں لے او گیتا چادرہ او پیر مالا لے آئی ہو دیا سجاد یاد کیتے اللہ گواہ 40 سال رات رودا رہے وہ نہیں کو کرے دائی نائی جوڑ بازار دیا تے بے واسا بازار رہتی آ گئی اگو شام دی